گرامی قدر راجر ویلے سیدہ زہرا پاک دنیا تے تشریف لکھے آئیاں نبی کریم نو خبر ملی کملی والی آئے اللہ نے بڑی سونی بیٹی عطا کی تھی سید عالم ٹرے ٹرے آگے برما خدیجہ لے آؤ میرا ٹکڑا میری گودی چ دے دے سیدہ ماں خدیجہ نے بیٹی جڑے ویلے باپ دی گودی دے اندر رکھی نوجوان میرے نبی نے بیٹی دا متھا چومے آؤ جڑی مکے تے مدینے دی مٹی نبی دے قدم چمدی ہے وہ مٹی دیاں رب قرآن چ قسماں چک جائے او دی کی شان سناواں جدا متھائی کملی والا پیان چمدا آج میں اس بیٹی دا ذکر کرنے لگا مصطفیٰ دی دھی دا جدے وچو محمد دی نسل جاری ہوئی ہے قاری صاحب نے میں نے عنوان دیتا آج سیدہ زہرا پاک دی عظمت کوئی کائنات بیٹی ہے جدے تو باپ دی نسل جاری ہوئی ہے ورنہ سارے دی نسلہ پترہ تو جاری ہوں دیگا نہیں گرامی قدر حضرات جڑے سیدہ دی بہار زمانے چا نظر آ رہی نا فیضان رسول اللہ دی بیٹی سیدہ زہرا پاک دا میں نے جو پڑھیا کرنا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا براء البراء ہے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا براء البراء ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے آج میں اس کائنات دی معزز ترین خاتون دا ذکر کرنے لگا یار جنہوں اما خدیجۃ الکبریٰ ورگی ماں ملے تے محمد عربی ورگا باپ ملے اما خدیجہ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی نا تے آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود چو مشک تے امبر دیا خوشبوہاں سونگ دی رہی ہیں کیوں نہ خوشبو آوے اہل علم حضرات تشریف فرمانے پڑھے لکھے ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے کہنے لگا صبح بیٹی دی شادی ہے کو تحفہ ہی دیو اور حولا بولو تقریر میں پھر بھی کر جانی ہے ہون میں ایک تقریر بٹنا والی کر کے آیا ٹھیک ہے جی کہ میں نے انہوں نے انہی سبحان اللہ دیتی ہے یقین کرو میرا پورا مہینہ گزارا ہو جانا ہے پر گجرہ والے ہو اسی تے انہی سبحان اللہ فرما دیو میرا پورا سال گزارا ہو جانا ہے ہاتھ او بندہ چکدہ ہے جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے میں سرکار دے جوندے جاگ دے دیوانے نہ گل کر لیو بھائی میں تقریر نو ہمیشہ عبادت سمجھ کے کیتا الحمدللہ کوشش کرنی میں تو انہوں پیغام دے کے جاما جڑا میں دیوان آیا میں نے موضوع جڑا کاری صاحب نے دیتا میرا فیورٹ موضوع ہے الحمدللہ بابا آکے میرے نبی نو کہنے لگا جی بیٹی دی شادی ہے تو کو تحفہ دیو میرے نبی فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آیا بابا لے کے آیا فرمایا کہ شیشی لے کے آیا بابا شیشی لے کے آیا یہ اس طرح کر کے نا نبی پاک نے اپنے بازو مبارک تے پسینے دا قطرہ اتار کے شیشی چپ بھر کے نا تے فرماتے نے جا بابا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جائے آج انہوں اترنا لگامی محمد دا پسینہ لگا دے بھی حدیث پاک جاندہ بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگا دیتا او دا دماد اللہ بن کے انہیں نبی دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آندائی انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو مبالیں دا گھر ہیں علماء فرما دے نے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو ہوئی ہوندی سبحان اللہ سبحان اللہ زندہ باد پر آج جڑی میں اگلی گل سناواں لگا میں تے جدو دی پڑھیے میں بڑے لطف ہے چاں
حضرت امام قسطلانی میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے. کتنا؟ 850 سال بعد. آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو 900 سال بعد. آپ فرماتے ہیں میں مدینے دی اس دلہن دی نسل جو بچے ویکھے انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی سی. اور نوجوانوں گجراں والا دے رہن والے جنہوں پسینے دا قطرہ میرا ماہی اتار کے بھیج دے وے 1000 سال تک او دی نسل جو کملی والے دی خوشبو آوے تے میں تے او دی پہ گل کرنا جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہے جڑی ٹکڑا میرے نبی دا. اما خدیجہ فرما دیا فاطمہ میرے شکم میں چاہی تے میں نے اپنے وجود جو مشک تے امبر دیا خوشبواں آدھی گانے تائیوں تے نبی پاک نے بیٹی نو گودی چے بٹھا کے تے بیٹی دیا زلفاں نو سونگنا. کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو. حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے. زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہندے نے. فرمایا میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آندی ہے. میں اس بیٹی دی عظمت تو صدقے. گرامی قدر راجر ویلے سیدہ زہرا پاک دنیا تے تشریف لکھے آئیاں. نبی کریم نو خبر ملی کملی والے آئے اللہ نے بڑی سونی بیٹی عطا کی تھی. سید عالم ٹرے ٹرے آگے برما خدیجہ لے آؤ میرا ٹکڑا میری گودی چ دے دے. سیدہ ماں خدیجہ نے بیٹی جڑے ویلے باپ دی گودی دے اندر رکھی نوجوانوں میرے نبی نے بیٹی دا متھا چومے آؤ جڑی مکے تے مدینے دی مٹی نبی دے قدم چومدی ہے او مٹی دیاں رب قرآن چ قسماں چک جائے او دی کی شان سناواں جدا متھا ہی کملی والا پیا چمدا. مٹی نبی دے قدم چومے تے رب قسم چک لوے مٹی دی تے جدا متھا ہی نبی چومے. میرے نبی نے نام رکھیا فاطمہ. کسے پوچھا حضور فاطمہ کیوں نام رکھیا؟ حضور نے فرمایا فاطمہ فاطمون چو نکلے آئے. فاطمون دا مانا آزاد. میری دھی آپ بھی دوزخ تو آزاد ہے. جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لوے گی. ایک دن نبی پاک کو لے کر ریشمی کپڑا بھیجیا کسے نے. حضور نے فرمایا اے دے 4 دوپٹے بناؤ. 4 دوپٹے بناؤ. دوپٹے بن گئے تے نبی پاک نے فرمایا اے مدینہ دیونا عورتوں نے دیکھے آؤ جدہ نام فاطمہ ہے. پہلا دوپٹہ ملیا مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا نو. دوسرا دوپٹہ ملیا فاطمہ بنت محمد نو. تیسرا دوپٹہ ملیا حضرت امیر حمزہ دی بیٹی فاطمہ نو. چوتھا دوپٹہ ملیا مولا علی دی بھابی آپ دے چھوٹے بھائی حضرت عقیل دی بیوی حضرت فاطمہ نو. میرے نبی نو اینا پیار ہے اپنی بیٹی دے نام دے نال دوپٹے انہوں نے بھیجے جنہ دا نام فاطمہ ہے. او عظمت والی بیٹی. گرامی قدر حضرات ایک دن اما عائشہ صدیقہ فرما دیا میں تے فاطمہ کٹھیاں بیٹھیاں. اما عائشہ صدیقہ اون جو عمر وچ حضرت سیدہ فاطمہ تو چھوٹیاں نے پر رشتے چمان ہے. پتہ چلیا عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے. ادب رشتیاں دا ہوندا ہے. چودھری دی بیٹی ہوئے تے انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی محمد ربی دی ہوئے. ناز آیا نا قاری صاحب حضرت سیدہ زہرا پاک اما عائشہ نے فرما دیا اما جی تسی کسے بھی مرتبے تے مقام تے پہنچ جاؤ پاویں تسی ام المومنین ہو پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں. اما عائشہ فرما دیا فاطمہ کیوں؟ حضرت سیدہ زہرا پاک کہہ دیا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی مرید دی بیٹی تے میں پیر دی بیٹی. تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی. تسی امتی دی بیٹی تے میں نبیان دے امام دی بیٹی. تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی. ہن اما عائشہ بھی بڑیاں فقیہ سن. آپ فرما دیا فاطمہ بیٹی تیرا میرا کھادا مقابلہ. میں غلام دی تو آقا دی بیٹی میں مرید دی تو پیر دی میں امتی دی تو نبیان دے امام دی بیٹی میں ابو بکر صدیق دی بیٹی تو محمد رسول دی بیٹی. بیٹی تیرا میرا کھادا مقابلہ. پر فاطمہ تے دنیا دیا گلہ نے نا قیامت دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے. تو علی نال جانا ہے تے میں
نبی نر جانا سیدہ زہرا پاک جانو چہرہ مبارک پریشان ہو گیا اما عائشہ نے کیا پریشانی دیا سارنے اٹھ کے آکے سیدہ فاطمہ دا متھا چومیا تے سینے دے نہ لگا کے فرما دیا نے زہرا اے تے گلاں دیاں گلاں نے کتے تیرا مقام ہے میں راتہ نے اٹھ کے سجدے چی عرض کرنی ہے یا اللہ مینوں عائشہ نہ بنا دو فاطمہ دے سر دا وال پنا مینو عائشہ نہ بنا دا مینو زہرا دے سر دا والی بنا دیتا اے او زہرا پاک حضرت عمر فاروق فرماتے نے میں کہ دن حضور کو بیٹھا تے اچانک رسول اللہ دی بیٹی زہرا پاک آئیاں تے آپ فرماتے نے کملی والے نہ اٹھ کے کھڑے ہو گئے اچھا جتھے کملی والے ہی اٹھ کے کھلو جاوے گجرا والا دے رہن والے ہو پیچھے گل کیڑی رہ جاندی ہے آپ فرماتے نے کملی والے دی بیٹی آگے سینے دے نال لگی آپ فرماتے نے جدو میں نبی نہ گل کرنا ہوں کہ میں کہنا فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تیرے تو میرے ماں پہ قربانے ہو جان صدیق اکبر کہتے ہیں کملی والے آؤ فدا کا امی و ابی یا رسول اللہ تیرے تو میرے ماں پہ قربانے ہو جان سارے صحابہ کہتے ہیں فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان فرماتے ہیں میں بیٹھیا ہوں دیکھیا کہ بابا دے سینے نال لگی پتہ نہیں کملی والے نو بیٹی نہ کنا کو پیار آیا اتھا جمع کے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا نہیں دیے فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے میرے ماں پہ تیرے تو قربان بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا سہارا کرا کے چک کے بولو سبحان اللہ علامہ جمیل صاحب جدو گئے نا سائنس سردار انہیں ویکھیا نا مصطفیٰ دی بیٹی دیاں عظمتاں وال کہ سائیں سردار طرف کے کہتا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ کہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دگردہ سنگار فاطمہ سائیں سردار طرف کے کہتا ہے کہ بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ سالار فاطمہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کنیاں تیریاں شانہ نے کہ نبی دی شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کرنا علامہ اقبال نے فرمایا سیدہ تے نبی دی شریعت اجازت نہیں دے دی نہیں تے میں تیری قبر دا طواف کرا اس عظمت والی رسول اللہ دی بیٹی بھئی گلہ نہ کرو حضور دی محفل دل بھی تھام کے بیٹھا کرو تے زبانہ کنٹرول چ رکھ کے بیٹھا کرو علامہ اقبال نے فرمایا
خاموش ہے دل بری محفل میں چلانا نہیں اچھا. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں. اقبال فرمادا کہ اس محفل چتے دل بھی اچھی آواز نہ دھڑک جاوے بے ادبی ہو جاتی ہے. ادب لے کے بیٹھے. میں یہ بھی نہیں چاہتا کہ تسی بس تقریر سن کے نعرے لگا کے سبحان اللہ کہہ کے لنگر کھا کے چلے جاؤ تے لے کے بھی کچھ نہ جاؤ. کچھ لے کے جانے نا سبق لے منایا. سبق یہ سیدہ زہرا جو ماں دی گودی چاہیاں پالن والی ماں خدیجہ تے تربیت والا ابو محمد صلی اللہ علیہ وسلم. ایک دن نا محلے دی ایک بچی دی شادی قریش دے خاندان چاہ گئی تے آکے نا بی بیاں حضرت اماں خدیجہ نو کہہ لگیاں ساڑی بیٹی دی شادی ہے تے سویرے اپنی بیٹی نو لے کے آیا جائے. اے شادی دا کارڈ آ جاوے تے تو انہوں پتہ وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ بہتے ہوندے نا. شادی دا پیغام آیا تے شادی دا دن آیا نا تے سیدہ زہرا پاک بچپن سی نا تے ماں دی گودی چاہ کے کہندی امی اساں شادی تے نہیں جانا. اماں خدیجہ فرما دیا بیٹی ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہن جواب سنو ماں دا. یہ ماں او ماں ہے جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی. سیرت نگار فرما دے انی دولت مند خاتون سن اماں خدیجہ الکبریٰ کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چتے اماں خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی. پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے زندگی دی ساری دولت پہلی رات اماں خدیجہ نے میرے نبی دے قدموں چ رکھ دیتی. اونا عورتاں واسطے بھی پیغام ہے جڑیا ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے جا کے کہہ دیا جدو دی آئیاں نا تیرے گھر ویکھے کچھ نہیں. میرے نبی نے تائیوں فرمایا نہ شکریاں عورتاں میں دوزخ چ ویکھ کے آیا سا یعنی اپنے شوہر دی نہ شکری کر دیا. پہلی رات اماں خدیجہ نے زندگی دی ساری دولت رکھی نبی دے قدمہ ویچ تے دولت کتنی سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ اماں خدیجہ فرما دیا اسے ڈھیر دے ایک طرف حضور تے ایک طرف میں بیٹھی ہاں تے منو درمیان ہے سونے دی وجہ تو حضور نظر ہی نہیں آ رہے. ساری دولت نبی دے قدمہ جو رکھی اماں خدیجہ نے ہاتھ جوڑ لے نالے عرض کر دیا نے سب کچھ یاد یہ سب کچھ یاد حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا دے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری. ادھی رات اماں خدیجہ نے دولت میرے نبی دے قدمہ چ رکھی. واہ کملی والے آؤ تیریاں امیریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا. ساری دولت مکے دے غریباں چ بن دیتی. اماں خدیجہ نے یہ بھی نہیں آکھیا کہ سونے مکہ دیاں زندگی لگائی ہے تو تے بن دیاں رات بھی نہیں لگائی. آکھیا سب کچھ یار حوالے تیرے. نوجوان آج گھر چ فقیری آ گئی. بیٹی ماں نے پوچھ دیا میں شادی تے نہیں جانا. فرمایا بیٹی ایسا نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی ساڑے کل جوڑے بھی کوئی نہیں اج ساڑے کل زیور بھی کوئی نہیں. انہاں شریکہ نے میں نے مورنے نہیں. خدیجہ دی بیٹی ہی آئی ہے انہیں زیور بھی نہیں پایا انہیں چنگا سوٹ بھی نہیں پایا. اساں بیٹی نہیں جانا. اس ویلے بیٹی نے جیڑا جملہ بولے آؤ اسلام دے متھے دا جھومر بن گیا. نکی جی بیٹی بول کے کہنے لگی امی آؤ شادی تے چلنے آؤ اساں دنیا دا زیور کی کرنا ہے. ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا.
آمین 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 زندہ زندہ میں نے سچی دسو اس بیٹی دی ماں نے کیویں دی تربیت کیتی ہے کہ چھوٹی جی عمر وچ بچی ماں نو کہہ رہی ہے امی ابو کہندے نے مومن دی بیٹی دا یا یو دا زیور ہوندا ہے جے کوئی ناراض نہ ہوئے تو میں سچی دساں تے زیور پتر دا بھی حیا ہی ہوندا جے جیڑی ماں پتر نو دودھ پہ لیندیاں انڈیا دی فلم ویکھے اس ماں دا پتر بڑا ہو کے ولی بن سکتے اور جیڑی ماں پتر نو دودھ پلا دیا فیس بک تے واٹس ایپ تے انڈیا دے گانے سن دی ہوئے اس ماں دا پتر بڑا ہو کے عالم دین تے نہیں نہ بن سکتا ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگ دے بھائی جون بیج کے کدے گندم تے نہیں نہ ہوگی آج ماما آگیاں بال کٹان والیاں آج ماما آگیاں ادھے بازو پامن والیاں حیا دا جنازہ نکل گیا تے پتر پیدا ہو گئے ڈکیت ایک ماں ہوندی سی چٹیاں داڑیاں والے بزرگاں تے بابیاں نو پوچھو ایک ماں ہوندی سی او جڑی اپنے جیٹھ کولوں میں کھنڈ کٹ دی ہوندی سی او کھدر دی چادر دی بکل مار کے نا تے او ماں تہجد دی نماز پڑھ دی سی تے تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی جدو دیو کھدر دی چادر والی ماں ٹر گئی ہے نا اودوں دے پتر ڈکیت پیدا ہومن لگ پہ معاشرے چ بے حیائیاں پھیل گئیاں کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا بابا فرید تے دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے پر کدے او حیا تے پردے والی ماں واپس آ جائے اپنے گھراں چ جھاتی مار کے دیکھو سیدہ زہرا پاک دا ذکر سنن والے ہو کدھر تواڈے گھراں وچ بے پردگی تے نہیں تو کلمہ تے نبی دا پڑھے تے بیٹی جا کے اسلام آباد نعرے مار دی ہوئے میرا جسم میری مرضی معاذ اللہ اے مسلمان دی بیٹی تینو کنے دسیا جسم تیرا مینوں قسم رب محمد دی نہ جسم تیرا تے نہ مرضی تیری تسی بولے ہی نہیں سبحان اللہ یار نہ جسم تیرا تے نہ میں اپنی دلیل عرض کر دیں او مائی ہوندی سی نا وڈیری جدو چرخے کتنے تے گوانڈن نے کہنا کہ میرا چرخہ ٹوٹ گیا ذرا اپنا چرخہ مائی ادھار دے تے گوانڈن نے چرخہ 2-4-5 دن واسطے ادھار دینا تے ادھار چرخے دے نال مائی نے نا پونیاں کت لینیاں تے پونیاں کت کے تے بازار وچ بھیجنیاں تے پیسے کما کے رکھ لینے تے چرخہ مالکن واپس کر دینا آج جڑے تیرے جسم دا چرخہ ہے نا اتنا مالکان دیتا ہے ادھار عملان دیاں پونیاں کتن واسطے اس چرخے دے نال جڑیاں عملان دیاں پونیاں کتنیاں او اصل کمائی ہے تے چرخہ مڑ مالکان واپس لینا ہے تے جیویں دیتا ہے سائیاں اومیں لینا ہے نہ جسم تیرا تے نہ مرضی تیری تو مسلمان دی بیٹی ہے گرامی قدر حضرات حضور نے ارشاد فرمایا ایک بدکار عورت پچھلیاں قومہ دی فرمائے سارے راہ جاری تو نے ویکھا کہ کتے دا بچہ پیاس نہ پیا مر دے حضور نے فرمایا اس عورت نے جتی اتاری تے دوپٹہ اتاریا جتی اپنے دوپٹے دے نہ بند کے تے انہیں کنویں چ لٹکائی تے جتی دے وچ تھوڑا جا پانی آیا نا تے انہیں او کتے نو پلایا کتا بچ گیا حضور نے فرمایا کتے نو پانی پلاما دی وجہ تو او عورت قیامت نو جنت وچ جاوے گی ہے طوائف ہے بدکار پر کتے نو پانی پلایا پر پلایا کدوں انہیں دوپٹہ اتاریا سی پھر او یار پچھلیاں امتاں تے پچھلیاں قوماں دی بدکار عورت بھی دوپٹہ لوے اسلام آباد جا کے دوپٹے اتار کے نعرے مارے تے ہوئے مسلمان دی بیٹی تے آکے میرا جسم میری مرضی ایک بار غور تے غور کر کے نعرہ پہ مار رہی ہے
نوجوانوں نبی کریم دے دور سے جنگی احد دے اندر ایک نوجوان شہید ہو گیا او دی ماں نو کسی آگے تیرا پتر شہید ہو گیا ماں چہرے تے پردہ کر کے روندی احد دے میدان چ آئی لاشاں دے وچ اپنے پتر نو پہ ڈھونڈ دی پھر دی آئی کسے ویکھ آکھیا او ویکھو اے مائی ام خالد دا پتر مر گیا ہے اینو پردے دی پئی ہوئی ہے اس مائی نے لوگا بل ویکھ ایک جملہ بولیا او جملہ سارے دے متھے دا جمر بن گیا مائی کہن لگی وے لوگو میرا پتر مریا ہے میری حیا چوندی پتر مریا حیا جوندی ہے چہرے تو دپٹے ادو لچ دینے جدو حیامہ مر جان یا تو چاہنا ہے کہ تیرے گھر وچ اسلامی ماحول ہوئے بیٹی دے سر تے دوپٹا دے دے ناراض نہ ہویا جے نوجوانوں اج بیٹیاں او لباس پہن کے کالج جاندیاں تھی یونیورسٹی کے باپ اپنی بیٹی نو ویکھ نہیں سکدا اس لباس وچ میں نو نہیں پتہ لگدا اس ویلے باپ تے ویر دی غیرت کتھے مر جاندی ہے جدو دلہن بنا کے بیٹی نو بیوٹی پارلر وچ سجا کے تے ہزاراں براتیاں دے سامنے میرج ہال چ سٹیج تے بٹھا دیندے ہزاراں براتیاں دیاں نگاہاں اس بچی دے چہرے تے پیندیاں نے غیر محرم دی نگاہاں کاش اس ویلے بیٹی بول پوے ابو جی مینوں اے کیوں ویکھن مینوں آ ویکھے جے نال میرا نکاح پڑھیا جے اپنے گھراں چ پردے دا اہتمام کرو جے سیدہ زہرا پاک دا ذکر سنن آئے اس بیٹی دا ذکر سنن آئے جنہیں بچپن چ ماں نو جواب کی دیتا سی امی ابو کہندے نے بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے او ماں نے تربیت کیتی سی نا اپنے گھراں چ پردے دا اہتمام کرو بیٹیاں کدھر اے نہ سمجھن تقریر سن کے کہ ہورے آسی صاحب اسلام سانو پردے چ قید کرنا چاہندے نہیں بیٹی اسلام تینوں قید نہیں کر رہا کدے تساں ویکھیا ہوئے کہ کسی بندے کول کوئی خزانہ ہوئے کوئی ہیرا ہوئے یا سونا ہوئے تے اونے باہر گلی چوک چ رکھ دے سونا نہیں نا سونے نو کتھے رکھ دینے تجوری وچ سنبھال کے تالا لگا کے پتہ چلیا جڑی قیمتی چیز ہوئے نا انہوں ڈھک کے رکھی دا انہوں تجوری چ رکھی دا سنبھال کے رکھی دا اے بیٹی تو اسلام دا گہنا ہے تو اسلام دا زیور ہے تیرے چوکے چ نہیں رکھیا جا سکتا تو پردے والی چیز ہے تو پردے چ رہا تو پردے والی چیز ہے میں دیکھتا رہنج پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے نوجوان سیدہ دارا پاک صرف پردہ ہی نہیں نوجوانوں جڑ ویلے عبادت دا ویلا آیا ساری ساری رات اپنے اپنے مسلح تے ویکھے آؤ جدو آپ جوانے آئی آؤ حضرت امام حسن فرما دینے میں ویکھے آؤ عشاء دی نماز پڑھ کے میری ماں سجدے تے سر رکھ دی آئی فجری بیلے دیاں گانا ہو جا دیاں اس سر چکے کہہ دیاں یا اللہ رات ایڈی چھوٹی بنائی آؤ اجے تے میرا ایک سجدہ بھی پورا نہیں آیا ایک لمبی جی رات بنا دے فاطمہ رج کے تیری عبادت کر لوے نوجوان رب دی رات مک جاندی ہے نبی دی بیٹی دے کا سجدہ ختم نہیں ہوتا اسی نماز پڑھ کے دعاواں کرنے آؤ اپنی اولاد لی دعاواں کرنے آؤ اسی اپنے ماپیاں لی دعاواں کرنے آؤ اسی کاروبار لی دعاواں کرنے آؤ امام حسن فرما دینے ساری رات سجدے چ گزار کے جڑے ویلے دعا دا ویلا آندا ہے میری امی ہاتھ چکے کہندیاں ربا جے میری رات دا جگراتا قبول ہے میرے بابا دی امت دے گناہ معاف کر لجپال رسول دی لجپال بیٹی عبادت ایڈی بے مثال پردہ بے مثال حضرت میں عمل فرما دیا جدو میں ایک دن گئی نا میں وہ کہتے چکی آپ ہی پہ چلے
تے حسنین دے جھولے بھی آپ ہی پہ جھولن تے سیدہ آرام کر رہی ہیں آ کے نبی پاک نو دسیا تے حضور نے فرمایا میری بیٹی نے اج روزہ رکھیا سی نا تے مدینے گرمی بڑی سی تے اللہ نے فرمایا جبریل میں فاطمہ تے نیند تاری کر دینا وہ ذرا آرام کر لوے تو جا کے گھر دے کام کرے امام حسن اجے پیدا ہی ہوئے تے ادھر بچے دی پیدائش ہوئی تے ادھر عصر دی نماز دا ویلا حضرت اسماء بنت امیس فرما دیا نے کہ میں ویکھیا کہ ادھر پتر دی ولادت ہوئی تو ادھر عصر دی نماز پڑھن لگ پئی حیران ہو کے عرض کر دیا یا رسول اللہ عورت بچے نو جنم دے 40 دن تک نماز پڑھ نہیں سکتی کیونکہ پاک نے تے میں ویکھیا حسن پیدا ہوئے نے تے فاطمہ نماز عصر پڑھن لگ پئی نے حضور نے فرمایا اسماء بنت امیس میری بیٹی فاطمہ جنتی حور لباس بشریت دا لے کے آئی ہے یہ ہے ہی پاک ہے ہی پاک پڑھا قرآن ہوتی پاکیزگی تے جو سبحان اللہ فرماؤ تے جدی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی ماں درود دی لوری تے پالے او بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نوجوانوں جڑے ویلے اپنے کعبے دی واری آئی اللہ نے رجا فرمایا الطہرا بیتی للطائفین والعاقفین والرکع السجود اللہ نے فرمائی ابراہیم تے اسماعیل تمہیں باپ دے پتر نبیوں ذرا میرے گھر دی صفائی کرو گجرا والا دے رہنا والو اللہ دے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیاں دے صاف کران دا رہے آئے جدو محمد دے گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا جنہاں نو اللہ نے پاک کیتا ہوگا میں جلدی جلدی تو انہوں چند واقعات فضائل چرد کر دے ایک دن منگتا آیا میرے نبی دی بارگاہ انہیں مسجد نبی کھلو کے عرض کی تھی یا رسول اللہ کو جتا ہوئے حضور نے سارے صحابہ والوے کیا انہوں دن چو غربت بڑی سی مدینے کسے نے نا جواب نے دیتا نگاہ جھکا لیا نبی پاک نے فرمایا علی جی یا رسول اللہ فرمایا اے منگتے نو گھر لے جاتے میری بیٹی نو آکھیں نو کھانا کھلا دے لجپال رسول دا لجپال گھرانا مولا علی منگتے نو نال لیا تے گھر جا کے دروازے کھڑا کر کے فرما دینے تو کھلو تے میں آیا اندر جا کے فرمایا حضور نے منگتا بھیجیا تے گھر کھامن لی کچھ ہوئے تے حضور فرما دینے کھلا دیو سیدہ عرض کی تھی حضور گھر چا 3 دن دا فاقہ ہے بچیاں بھی کچھ نہیں کھادا مولا علی فرما کی کریے عرض کی تھی پھر بابا نے بھیجیا نا تے خالی تے میں نہیں جانا دینا تے مولا علی انہوں درہ روکو تے میں کچھ کرنی ہوں نوجوانوں سیدہ زہرا پاک نے ایک صندوق کھولیا تے وچ ایک نویں چادر نکالی جڑی اجے پہلی بار سیدہ زہرا پاک نے ہاتھ وچ پکڑی اے او چادر جڑی ایک ہی چادر میرے نبی نے بیٹی نو جہیز وچ دتی سی اجے سر تے مبارک تے بھی نہیں لئی چادر دے کے عرض کر دیا نا مولا علی شمون یہودی کو لے جاؤ انہوں یا کھا جے چادر لے لے تھوڑے جے جاؤں دے دے او جاؤں پیس کے میں منگتے نو روٹی کھلاوا دے واؤ مولا علی چادر لے کے شمون یہودی دی دکان دے گئی فرمایا چادر لے لے جاؤں دے دے انہیں یا کھا علی ایڈا بھی کیڑا ویلا آ گئے ہیں چادرہ بے کے جاؤں پہ خرید دے ہو فرمایا بوے تے منگتا آ گیا ہے اسان تے منگتے علی نہیں بھیجے نبی دی بیٹی دی چادر لے کے آیا ہوں کہ چادر رکھ لے جاؤں دے دے نوجوانوں شمون یہودی رونے لگ پہ آؤ نالے جاؤں دے دے نالے چادر بابا سے کر دائے نالے کہنے لگا علی جاندہ جاندہ نبی دا کلمہ پڑھائی جاؤ فرمایا ہویا کی آؤ کہنے لگا میں تو رات ہی پڑھیا سی آخری نبی دی نشانی ہوئے گی آپ بکے رہ لین گے منگتا خالی نہیں جان آپ بکے رہ لین گے بولو ہن سبحان اللہ
دا ترجمہ جو کریا کرنا وا بڑا لجپال ہے تیرا کرانا یا انج نہیں بھائی ہاتھ کھڑے کر کے سارے لہرات میرے نال مل کے پڑھیا جے بڑا لجپال ہے تیرا کرانا یا میرے کہتے نہیں جنوں جنوں لگتا مل کے پڑھے بڑا لجپال ہے تیرا کرانا یا بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ اے نہ سمجھا جب میں شعر پڑھ چلے آؤ میں تانوں مٹھی جی ایک گل سنا دے امام حسن حسین دو میں ویر کرن جا رہے حج مدینے تو مکے والے راج پوکھ لگی تے امام حسن امام حسین فرما دے کچھ کھامن ہوئے عرض کی تھی حضور کھان لی تے کچھ نہیں او ککھان دی کلی تے اجازت ہوئے تے کچھ کھان لی لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے دروازہ کھڑکایا مائی وڈیری باہر آئی امام حسن فرمان لگے مائی جی اسی مدینے دے مسافر تے مکے دے حاجیاں کچھ کھاون نو مل جائے مائی نے جدو ایڈے سونے چہرے ویکھے تے رو کے آسمان وال ویکھے تے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دوں ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دیں دی اور نوجوانوں کسے مدینے والن دی سخاوت ویکھنی ہوئے تے رب کرے سارے دے نصیباں وچ تے مسجد نبی چ ایک رمضان شریف دے روزے دی افطاری کر کے آوے جنہ ویکھیا انہوں نے پوچھو لکھاں لوگ جدو ایک ویلے بیٹھ کے افطاری کر دے ہوندے نا تے میرے ورگے فقیر ہوتے کھلو کے بیک کے کہندے ہوندے نے واہ مدینے والے ہو او 1500 سال بعد تسی نبی دے پرونے نال اتنا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تسا کنا کو پیار کیتا ہوئے گا مدینے والے دی سخاوت اللہ سارے نو وکھاوے او مائی رو کے آسمان وال بیک کے کہندی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی امام حسن نو کہنے لگے جی میں بڑی غریبہ میرے گھر کھامن لی اس ویلے کچھ نہیں آپ فرما دے خالی اساں میں نہیں جانا تے اما جی ایک پانی دا پیالہ نہیں پلا دے دے مائی بڑی خوش ہو کے کہنے لگے جے 2 گھڑیاں رکو تے پھر میں بکری دا دودھ نہ چوکے لے کے آؤں مائی نہ دودھ پیالے دا بھر کے نہ تے دودھ لے کے آئی نا بکری دا آدھا امام حسن نے پی لیا آدھا امام حسین نے پی لیا تو میں بھی ٹرن لگے تے مائی رو بھئی رو کے کہن لگی بے جاندیاں دس جاؤ کیڑی ماں دے لال جاندیاں دس جاؤ کیڑی ماں دے لالو کدے ملن جی کرے کتھے آواں امام حسن فرمان لگی اماں جے ملن جی کرے مدینے آ جائیں کہن لگی بے ہوندے کونو فرمایا اماں مدینے آویں کہ محمد پتر پوچھ گیا پوچھی اسی محمد پتران دے گھر جانا ہے صلی اللہ حج کر کے دو میں ویر مدینے آئے تھے ایک دن امام حسن نے اسے مائی نو مدینے پھر دیا بیخ لیا مائی نے پہچانے آئے نا وڈیری ہو گئی امام حسن پہچان کے مائی نو گھر لائے آئے بڑے دن مائی دی خدمت کر دے رہے تھے ایک دن مائی کہہ دی میں نو میرے گھر بھی جانا دے ہو امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری عطا کی تھی نہیں بولے تو سی سبحان اللہ اسی تے ایڈے سخیاں 8 دن بعد مسیطے جائیے نا جمعہ پڑھن تھے مسجد دی جھولی چھ 10 روپے پانے ہونتے 20 واری سوچنے پر آپ میں تینوں سخی لجپال دے سخی لجپال گھرانے دی گل سنا رہا 1000 بکری وڈی تے ایک بکری خریدنی ہوئے لگ پتے جاندے نے تے 1000 بکری تے 3000 درم امام حسن نے دیتے مائی 1000 بکری لے کے بوئے چ گئی تے آپ فرما دے اماں جی اے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا دودھ دا پیالہ حسین بھی پیتا سے مائی نو امام حسین دے گھر چھوڑ آئے امام حسین بھی پہچان گئے آپ بھی بڑے دن خدمت توادو کی تھی ایک دن مائی کہنے لگی وے منڈیوں میں نو میرے گھر کیوں نہیں جان دیں دے
امام حسین نے بھی مائی نو 1000 بکری تے 3000 درہم دے کے نا تے مائی دے کانے چ فرما دینے اے پہلے میرے گھر ہوندے تھے میں بہتے دینے سن ان بہتے اس واسطے نہیں دیندہ کہ وڈا ویر کے درے نہ سمجھے کہ میرا چھوٹا ہو کے تے وڈا سخی بن دے میرے گھر ہوندے تھے میں بہتے دینے سن بھائی 2000 بکریاں لے کے مدینے دی جو نکلن لگی مڑ کے کہنے لگی ویلے دن خدمت کر دے رہے ہوں میں پوچھانے آنکھوں نہیں کون ہوں حضرت امام حسن فرماؤں لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی دو ترے محمد دیا قیامت یا لین دے اساں تینوں اوتھے بھی نہیں اساں تے نہیں بولنا ان تے جنت بھی نال علاقے جاواں گے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ ایڈے لجپال گھرانے تے سخی گھرانے والے نے